نے ایک مثال دیتی آخو سناوا اسا کدی کتاب پڑھی سی حکمت دی گل ہے ایک لوہار سی لوہار انہیں کتا رکھیا سی لوہار نے کتا رکھیا سی کتا ستا رہندا سی لوہار لوہا کٹدا رہندا سی او لوہا کٹدا سی تے کتا ستا رہندا سی جسلے روٹی کھان دا ویلا ہونا روٹی کھان دا ویلا ہونا کتے ہوشیار ہو کے بہ جانا لوہار ایک دن نہیں کردا ہے خوب لوہا کٹیا زمین ہل گئی جد روٹی کھان دی واری آئی انہیں آہستہ آہستہ منہ چبان دی آواز بھی نہ کٹی کتا مڑ بھی اٹھ کے بہ گیا لوہار کہندا نہ برادا میں جدو بدان مارنا وا ہتھوڑا مارنا وا زمین ہل جاندی ہے تے اج میں روٹی بڑی ہولے ہولے کھادی ہے میرے منہ دا چبار آواز ہی نہیں آئی لیکن تو مڑ بھی اٹھ پیا ہے دس دے سہی تینو اے فون کیویں چھتی ہو جاندا ہے تینو میرے بدان مارن دی آواز نہیں جگاؤں دی تے روٹی تینو فوراً جگا چھڑ دیئے بھاویں میں لک لک کے بھی کھانا ہوں سیانے آم مثال دیتی اور ہو سکتا ہے میں ہو میں بھی صحیح کوئی وڈی گل بھی نہیں اور دسیا ہے کتے دا کم ہے اینی روٹی دی فکر رکھے او بھی بے وفا کتے دا کم ہے وفادار دا نہیں لالچی کتے دا کم ہے کہ ودان وجے جو مرضی ہوے سائیں یاد نہ آوے اٹھے نہ جاگ نہ ہوے اکھ نہ کھلے غفلت دے پردے نہ ہٹن لیکن جدو واری کھان دی آوے فوراً غفلت دے پردے ہٹ جان چیتا آ جاوے او سنگیا اساں دے لوہار دے کتے ہی بن گئے رب رسول نے جنے مرضی ہتھوڑے تے ودان گستاخیاں دے چلتے رہے اساں نہیں جاگ دے نہیں اٹھ دے اکھ نہیں کھل دی غفلت نہیں جاندی لیکن جدو واری کھان دی آ جاندی ہے سانو چھوٹی چھوٹی گل پچھوئی کھان والی شاید چیتے آ جاندی یاد آ جاندی ہے معلوم ہو یا مسلمان تے مسلمان رہے اساں تے انسان اساں تے پاک جانور بھی نہیں اساں تے وفادار کتے بھی نہیں او بھی کتے ہوندے نے جنہ جنہ دے سائیں سو جاندے نے لیکن کتیاں نوں نیندر نہیں آوندی سائیں دی غفلت کدی کر